نوجوانوں ملک دا نام ایران ایران دا ایک صوبہ جدا نام ہے اصفہان اصفہان دے اندر ایک چھوٹی جی بستی ہے جدا نام ہے حبئی اس حبئی وادی دا ایک چودھری ہے جدا نام ہے بوزخشان آتش پرست اگ دی پوجا کرنے والا سارا ایران اس ویلے اگ دی پوجا کردا سی جی میں ہون امریکہ سپر پاور دنیا دی بنیا بیٹھا ہے اس دور دے اندر ایران پوری دنیا دے سپر پاور سی سارا آتش پرستان دا علاقہ اگ دی پوجا کرنے والے بوزخشان اپنے علاقے دے آتش پرستان دا سردار ہے انہیں اپنے گھر دے اندر ایک مخصوص جگہ بنائی ہے اپنی عبادت دے واسطے اتھے ہر ویلے اگ جلا کے رکھ دے پھر انہوں سجدہ کر دے ادھے باپ نے بھی اسے اگ نو جلایا ادھے دادے نے بھی اسے اگ نو جلایا گھر دے اندر ہر ویلے اس جگہ اگ جلا کے رکھ دینے کئی صدیاں تو اس اگ نو کدے بجھن نہیں دیتا اگ نو اپنا معبود بنا لیا اللہ نے دنیا دی دولت بڑی دیتی زمین بڑی دیتی مربع عطا کیتے پر اولاد ورگی نعمت دولت عطا نہ کیتی بوزخشان نے روزانہ اگ نو سجدہ کرنا تے کہنا میرے معبود میں نو ایک پتر دے دے میں نو میری وراثت دا وارث دے دے ہر ویلے انہیں دعا کرنی اللہ کریم نے انہوں پتر عطا کر دیتا انہیں اپنے بیٹے دا نام رکھیا مابا نوجوانوں اس اپنے پتر نو انج پال دے جی میں لوگ اپنی بیٹیاں نو پال دے اکلوتی اولاد ہے گھر دے اندر دولت دی ریل پہلے گھر دے اندر نوکر چاکر نے چودھریاں دا پتر خوبصورت بھی بڑھائے ماں تے باپ پتر نو انج پال دینے جی میں لوگ بیٹیاں نو پال دینے کیوں انہوں کدھرے زمانے دی ہوا نہ لگ جائے اپنے گھر دے اندر نوکر چاکر رکھے نے جڑے اس بچے دی ہر ویلے خدمت کر دینے نوجوانوں ویلا گزردا جا لیا ایک دن بوزخشان نے بیٹے نو دکھیا کہ یہ ٹرن پھرن دے بولن دے قابل ہو گیا اپنے بیٹے نو انگلی نہ لگایا تے اس کمرے چلا گیا جتھے اگ پہ جلدی سی اگ دے سامنے بٹھا کے کہنے لگا بیٹا آ تیرا معبود ہے آ تیرے باپ دا بھی معبود ہے آ تیری ماں دا بھی معبود ہے آ جڑی آگے یہ تیرے باپ دادے پردادے دا معبود ہے یہ بھی عبادت کرنی ہے تے جو مگنا ہے اس اگ کلو مگنا ہے بچہ جدو پہلی بار اگ دے سامنے بیٹھا کہ انہوں خیال آیا کہ یہ پانی ڈالیا نے بجھ جانا ہے تے جڑا بجھ جائے اور رب تے نہیں ہوندہ جیڑا بجھ جائے جیڑا غروب ہو جائے جیڑا ٹوٹ جاوے اور رب تے نہیں نہ ہو سکدا بچے نو خیال آیا کہ اگ میرا معبود نہیں ہو سکتی پر باپ نے بچے نو جدو اگ دے سامنے بٹھا کے آکھیا نا بیٹا انہوں سجدہ کر کہنے لگا بیٹا میرے بعد تو ہی ان آتش پرستان دا سردار ہے تے میری زمین تے جائیداد دا وارث ہیں پتر میں اپنے باپ دی جائیداد لئی تے نال اس اگ نو کدے بجھن نہیں دیتا تو میرا وارث ہے اس اگ نو کدے زندگی چ بجھن نہ دیویں اس بچے نو بھی خیال آیا کہ میں یہ دی عبادت کیوں کراں نوجوانوں وقت گزردا جا رہا ایک دن نہ باپ نے کدھرے کم تے جانا سی 2-3 دن واسطے نہ کدھرے کاروبار دے سلسلے تجارت واسطے جا رہا تے اپنے نوکراں نو کہہ کے گیا کہ میرے بعد میرا پتر ہی چودھری ہے تے بیٹے نو کہہ لگا کہ بیٹا میں 3 دن دے بعد آنا ہے تے انج کری کے ذرا ڈیرے تے چکر لگا کے آویں تے ویکھی بلا ساڈے نوکر چاکر ہاری کم ٹھیک کر رہے نے پہلی بار جدو باپ اپنے بچے نو حکم دے کے تے اپنے کاروبار دے سلسلے چ تجارت لئی کدھرے چلا گیا ماں نے تیار کر کے پہلے دن بچے نو ڈیرے تے بھیجیا بچہ جدو اپنے علاقے دی گلیاں چ پہلی بار جب باپ تو بغیر کلا نکلیا نا وہ بچہ جڑا نازاں دا پلیا سی شہزادہ سی تھوڑی دور گھر تو نکلیا تے اچانک دے کن چ گھنٹیاں دی آواز آئی انہیں دائیں بائیں دیکھیا کہ ایک گھنٹیاں دی آواز کتھوں آئی عمر چھوٹی سی نا بچیاں نو آواز آوے کوئی ایسی تے او غیر معمولی تے بچے او کم بھول جاندے نے کدھر گئے او بچہ گھنٹیاں دی آواز ول ٹر پیا ویکھیا تے عیسائیاں دے گرجے وچوں گھنٹیاں دی آواز آ رہی ساڈی مسلماناں دی عبادت دا وقت آوے تے اسی اذان پڑھنے
اذان دا مطلب ہوندا لوگ کٹھے ہو جان. یہودی اور عیسائی جدو عبادت کردے نے اے باجے بجاندے نے گھنٹیاں بجاندے نے اذان نہیں نہ پڑھدے تاکہ لوگوں نو آواز تو پتہ لگ جائے کہ عبادت دا ٹائم ہو گیا ہے. او گھنٹیاں دی آواز سونی تے بچہ جا کے گرجے دے سیڑھیاں تے بیٹھ کے اندر جھاتی ماری تے اندر عیسائیاں دا پادری تے عیسائی عبادت کر رہے. بچے نو انہاں دی عبادت نے مانوس کیتا تے بچے نو عبادت دا رنگ ٹھیک لگیا. او سارا دن سیڑھیاں تے بیٹھ کے نہ تے انہاں دی عبادت ہی ویکھدا رہیا. شام ہوئی تے بچہ گھر آ گیا. اگلے دن ماں نے تیار کر کے ڈیرے تے بھیجیا تے بچہ ڈیرے تے جا رہا. پھر گھنٹیاں دی آواز آئی. بچہ اج گرجے چ باہرلی سیڑھیاں تے نہیں بیٹھا, اندر جا کے تے پادری نال عبادت الہی شروع کر دیتی. تیسرے دن ماں نے پھر تیار کر کے بھیجیا تے بچہ پھر گرجے دے اندر. عیسائیاں دے معبد عبادت خانے چ جا کے انہیں اللہ دی عبادت پادری دے نال کیتی. پادری نو اود نہ پیار ہو گیا, انہوں پادری نال پیار ہو گیا. عشق دی اگ لگ گئی, عشق آ گیا. نوجوانوں جڑے ویلے بچہ 3 دن دے بعد کرے آیا اتے باپ نے سامنے بٹھایا, نوکراں نو بلا کے پوچھے آؤ 3 دن میرے بچے نے تواڈے کولوں کیویں دا کم کروایا. نوکراں نے آکھیا بچہ تے 3 دن آیا ہی نہیں, اے تا ڈیرے تے آیا ہی نہیں. اودی ماں نے دسیا میں تے تیار کر کے بھیج دی رہی ہوں. باپ نے بچے نو بلایا, پوچھیا 3 دن کتھے جاندا رہیا ہے. بچے نے جھوٹ بولنا کدے سکھیا ہی نہیں. اس گرجے والی اشارہ کر کے کہن لگا پاپا میں اتھے جا کے عبادت کرتا رہا ہوں. اس باپ نے پتر نو پہلی بار منہ تے تھپڑ ماریا. انہوں خیال آیا جے میرا پتر عیسائی بن گیا میری چودر جاندی رہے گی, پورے علاقے دے آتش پرستان دا سردار آؤں. جے میرے پتر نے دین بدل لیا میری چودر دا کی بنے گا. پتر نو تھپڑ ماریا, کہن لگا پتر غیراں دے رب دی پوجا نہیں کری دی. نوجوان باپ نے بچے نو کمرے چ قیدی بنا دیتا. او دے پیراں چ بیڑیاں ڈال دتیاں, ہتھاں چ ہتھ کڑیاں ڈال دتیاں. اے باہر جاوے نا بچے تے پابندی لگی, گھر چ باہر نہیں جانا. کدھرے جا کے عیسائیاں دا کلمہ نہ پڑھ لوے, انہاں دا کلمہ پڑھ کے کدھرے بچہ عیسائی نہ بن جائے. باپ دنے بھی بچے کو لاندا, رات بھی آندا ہے, نالے پیار کر کے کہندا پترا اپنے رب نو نہیں چھڈی دا. بچہ نکے نکے ہاتھ جوڑ کے کہن لگا بابا میں ویکھ کے آیا ساڈی عبادت نال انہاں دی عبادت بھی چنگی آ, ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا, ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا. نوجوانوں ویلا گزردا جا رہا. حضرت بابا بلے شاہ نے دا رنگ انج پیش فرمایا. فرماندے نے عشق کردا سدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا اراوے خدا. جت جاوے جکا دے عاشق دسر نئے کعبہ دینا کربلا وے خدا. باپ نے بچے نو تھپڑ ماریا, کہن لگا دس پتر اپنے رب دی عبادت کرنی کہ نہیں. کہن لگا بابا انہاں دا رب ساڈے رب نال چنگا ہے. اس عشق دے روگ ابلڑے نے اے اپنی مرضی کردا ہے. بندہ ٹنگیا رہندا سولی تے نہ جیوندا اے نہ مردا اے. نوجوانوں بچے نے ایک دن پادری نو پیغام بھیجے آؤ, کہن لگا جڑے رب دی عبادت کرنے اس رب نال میری ملاقات کرا دے. اس رب نال میں 2-4 گلاں کرنا چاہنا ہوں. پادری کہن لگا جے رب نو ملنا ہی میں تینوں رب نال نہیں ملا سکدا, ملک شام چلا جاؤ, اتھوں دا پادری رب دے بڑا قریب ہے, او تینوں رب دے نال ملا دے گا. پوچھیا قافلہ کدوں جا رہا ہے, آکھیا فلاد نے آجے قافلے دے نال
نہ تینوں ملک شام بھیج دیواں گا نوجوان ویلا گزردا جا رہا ایک دن پادری نے پیغام بھیجیا قافلہ ملک شام دا تیار ہے بچے نے بیڑیاں توڑ کے قافلے دے نال مل گیا ٹریا ٹریا ملک شام مل ٹر پیا انہیں ماں بھی چھڑ دیتی باپ بھی چھڑ دیتا چودھر بھی چھوڑ دیتی جائیداداں چھڑ دیتیاں اپنے رب نو ملن جا رہا انہوں رب دا عشق لگیا میں رب نو ملن جا رہا ٹریا ٹریا ملک شام آیا اس پادری نو کہن لگا جلدی کرو میں واپس جانے مینوں رب نال ملا دے پادری کہن لگا میری خدمتاں کر نہ تینوں رب نال ملا دیواں گا نوجوان بچاؤ دیاں خدمتاں کردا رہیا او دے نال عبادت کردا رہیا جدوں پادری دا آخری ویلا آیا کہن لگا آپ ٹر چلے ہیں مینوں رب نال ملا کے نہیں چلے آؤ پادری نے سینے لایا کہن لگا میں تینوں رب نال نہیں ملا سکدا انج کر اموریا چلا جا اتھوں دا پادری تینوں رب نال ملا دے گا اے پادری مر گیا بچہ ٹریا ٹریا اموریا شہر دے اندر آیا اس پادری نو مل کے کہن لگا مینوں رب نال ملا دے انہیں بھی آکھیا میری خدمت کر میں تینوں ملا دے گا اس پادری دا بھی آخری ویلا آیا ماں باپ دے سرانے بہ کے روندا رہیا کہن لگا ٹر چلے ہیں مینوں رب نال بھی نہیں ملایا میں تے ماں پہ چھڈ آیا میں ملک چھڈ آیا ماں کوئی مینوں رب نال نہیں ملا رہا اس پادری نے مردیاں آکھیا جے رب نو ملنا ہی اموریا چھڈ دے انج کر فلاں شہر دے اندر چلا جاؤ او پادری تینوں رب نال ملاوے گا اے بچہ ٹریا ٹریا اوتھے آیا اس پادری دیاں بھی خدمتاں کردا رہیا او دا بھی آخری ویلا آ گیا او دے سرانے بہ کے روئی جا رہا کہن لگا ٹر چلے ہیں مینوں رب نال بھی نہیں ملایا اس پادری نے سینے نال لا لیا کہن لگا رل جائے گا ایک گل یاد رکھی دنیا تے کوئی نہیں جڑا کسے نو رب نال ملاوے اس ویلے دنیا ساری گمراہ ہو گئی کہن لگا رب نو ملاونا والا دھرتی تے کوئی نہیں بچے دیاں چیخوں نکل گئیاں کہن لگا کون ملاوے گا میں تے سارا کچھ چھڈ آیا پادری نے آخری ویلے سینے لایا کہن لگا رونا اس ویلے دنیا تے کوئی نہیں جڑا رب نال ملاوے پر کتاباں وچ لکھیا ایک آن والا ہے انہیں دنیا نو رب نال ملا دینا بچہ نکے نکے ہاتھ جوڑ کے کہن لگا جلدی دس دا نام کی ہے کہن لگا دے نام دا پتہ کوئی نہیں کہتا او دا وطن کیڑا ہے کہن لگا وطن دا پتہ کوئی نہیں چیخ مار کے رو کے کہنے لگا آپ ہی ٹر چلے ہیں پتہ بھی نہیں دسدا پادری کہنے لگا کتاباں جو دیاں 3 نشانیاں لکھیاں نہیں کہنے لگا جلدی کا نشانیاں دس دیں کہنے لگا پہلی نشانی ہے وے کھجوراں والا شہر ہوے گا کھجوراں والا شہر ہوے گا دوسری نشانی ہے وے او دے کندیاں دے درمیان مہر نبوت ہوے گی تیسری نشانی ہے وے او صدقہ نہیں کھاوے گا ہدیہ کھا لوے گا کیونکہ سارا جگہ دے صدقیاں دے پلدا لگا آئی کتابہ چو دیاں 3 نشانیاں نے کھجوراں والا شہر کھجیاں والا شہر مہر نبوت صدقہ نہیں لیندا ہدیہ لے لیندا اتنا کہتے پادری دنیا تو چلا گیا دی روح انتقال کر گئی منتقل ہو گئی مابا کہندہ پادری دے مرد تو بعد اس شہر وچ میں تھوڑے جے پیسے جمع کیتے تے میں گاواں تے بکریاں خرید لئی نالے بکریاں چارنا نالے گاواں چارنا تے نالے سوچنا ایک کھجوراں والا شہر کیا ہے نالے کان لا کے ہر ویلے دائیں بائیں سندا رہنا کوئی کھجوراں دی گل کرے توجہ ہے وقت گزردا جا رہا اچھا انہاں کہندا میں ایک دن بکریاں پہ چاراں تے کولوں دی ایک قافلہ گزریا اس قافلے دے اندر 2 بندے آپس وچ گلاں پہ کر دے تے ایک نے دوسرے نو آکھیا
اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہوئیاں، پھل بڑا اچھا لگیا کھجوراں۔ کھجوراں دی گل شروع ہوئی نا تے مابا دے کنا چ کھجوراں دی آواز پئی تے دوڑ کے جا کے کہنے لگا آ جڑی گل کیتی ذرا پھر کریو۔ انہاں آکھیا بھائی اسی اپنی فصل دی گل کر رہے ہیں، اپنے سامان دی گل کر رہے ہیں، کھجوراں دی گل کر رہے ہیں کہ اس سال فصل بڑی چنگی ہوئی کھجوراں دی۔ مابا کہنے لگا یہ کھجوراں کتھے ہوندیاں نے تے کھجوراں والا شہر کیڑا ہے؟ کہنے لگے تینوں نہیں پتا؟ آکھیا نہیں پتا۔ کہنے لگے ایک کھجوراں والا شہر ہے، او دا نام مدینہ منورہ ہے، او دا نام مدینہ تو رسول مدینہ منورہ ہے۔ بچہ کہنے لگا پھر جلدی کرو مینوں مدینہ لے جاؤ، جلدی کرو مینوں مدینے لے جاؤ۔ انہاں آکھیا کچھ پیسے لگدے نے، مال لگدا ہے۔ انہیں آکھیا پیسے تے کوئی نہیں، میریاں بکریاں بھی لے لو، میریاں گاواں بھی لے لو، پر ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں ہوندیاں۔ ایک بار مینوں کھجوراں والے شہر لے جاؤ۔ نوجوانوں نے گاواں بھی رکھ لیاں، بکریاں بھی رکھ لیاں۔ مابا قافلے دے نال ٹریا ٹریا کھجوراں والے شہر جا رہا۔ نوجوانوں تھوڑی دور گزرے ہیں، رستے دے اندر ایک آبادی آئی جدا نام ام القری ہے۔ اتھے آ کے قافلے والیاں دی نیت بدل گئی، انہاں بچے دیاں گاواں بھی رکھ لیاں، بکریاں بھی لے لیاں۔ بچے نو مار مار کے غلاماں دی منڈی چ لے گئے، اتھے غلام بنا کے بچے نو ویچ دیتا۔ بچے دیاں بولیاں لگ گئیاں، چودھریاں دی اولاد سی، حسن بھی بتھیرا ہے، نوجوانوں بولی لگ گئی، غلاماں دی منڈی چ بچہ بک گیا۔ باعث کا تیرے بلے بلے، بلال برگے بھی ویچ دینا، یوسف برگے بھی ویچ دینا۔ بچہ غلاماں دی منڈی چ وک گیا، جڑے ویلے غلام بنا کے بیچیا گیا، خریدار خرید کے ٹرے۔ بچہ کہنے لگا مینوں کتھے لے چلے ہو؟ انہاں آکھیا مدینے لے چلے ہاں۔ آسمان ول ویکھ کے کہنے لگا تیری مہربانی ہے جے بیچیا بھی آ کھجوراں والیاں دا غلام بنا کے بیچے آئی۔ بچہ غلام بلکہ ٹریا جا رہا، نالے آسمان ول ویکھ کے کہنے لگا دنیا بنانا والے آؤ، میں تے چودھریاں دی اولاد ساں۔ کہنے لگا ربا تینوں ملن واسطے رل گیا، گلی گلی رل گیا ماں، ماں پہ چھڑے آیا ماں، چودھر چھڑے آیا ماں، جائیداداں چھڑے آیا، گلی گلی رل گیا، غلام بنا کے بیچیا گیا۔ پر رو کے کہنے لگا زمین آسمان بنانا والے آ، جے کدے ہن بھی مل جائیں سودا مہنگا کوئی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ۔ کہنے لگا اجے بھی مل جائے تے سودا مہنگا کوئی نہیں۔ غلام بن کے وک گیا، خریدار لے کے جا رہے، ٹورے ٹورے کے شہر دے آکو لائے نا تے او سامنے کھجوراں دے درخت نظری آئے۔ مابا دوروں کھجوراں دے درخت ویکھ کے تے مابا قافلے والے نوں پوچھدا ہے او درخت کیڑے نے؟ انہاں آکھیا آئی تے کھجوراں نے، آئی کھجوراں نے، آئی کھجوراں والا شہر ہے، انہوں یسرب تے مدینہ کہندے نے۔